بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سارے سجناں ساتھیاں نوں، میرے دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں۔ تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دی ولاگ چ بہت مزہ آن والا تہانوں وی تے نال سانوں وی۔ تے تسیں رہنا نال نال، تے جنہے جنہے سبسکرائب نہیں کیتا، پہلے ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو اپنے دوستاں سجناں نال، ساتھیاں نال۔ تے اسیں آ گئے ہاں جناب اپنے شہر ظفروال، بٹ کڑاہی دے۔ ایہہ اوہناں دی برانچ کھلی اے ساڈے ظفروال شہر چ، لکشمی چونک، جیہڑی المشہور، ایہہ چیک کرو جی، المشہور لاہور لکشمی چونک والے بٹ کڑاہی، اوہناں the branch کھل گئی اے ایتھے۔ ہن اندر جانے آں تے ویکھنے آں کہ اوہی ٹیسٹ معیار اے کہ یا فرق پا گئے نیں۔ تے نالے کھانے آں تے نالے تہانوں اوتھوں دا ماحول چیک کرانے آں، کی سسٹم اے۔ لو جی، اندر آ گئے آں اسیں۔ چیک کرو ماحول جناب، زبردست، خوبصورت، بہترین اوہناں نے نظام سیٹنگ کیتی ہوئی اے، بالکل اوہی۔ تے ہن اتے چلیے۔ آ جاؤ جی، اتے تہانوں وکھانے آں۔ لو جی، ماحول چیک کرو جی، زبردست جناب۔ اوہ تے بٹ کڑاہی والیاں نالوں وی ٹپ گئے نیں یار، کیا بات اے۔ چیک کرو جناب، صاف ستھرا کرسیاں، ایہہ کمفرٹیبل کرسیاں نیں تے جناب خوبصورت وچ گملے رکھے دے نیں، ماشاءاللہ صوفے لائے دے نیں۔ کیا بات اے یار، چیک کرو جی ماحول۔ تے ایتھوں باہر روڈ وی نظر آ رہیا، چیک کرو جی کیمرہ مین اگے آ کے۔ جناب لوکیشن جی، یعنی کہ سیم اوہناں نے اوہ لوکیشن لئی اے جیہڑی بٹ کڑاہی لکشمی چونک والیاں دی اے، کہ اتے اوہناں نے جناب ڈبل سٹوری بنایا کہ باہروں مین روڈ وی نظر آئے تے اوہناں دا کچن وی باہر ای اے، سیم اوس طرح ای۔ باقی تہانوں کچن وی جا کے وکھانے آں۔ پہلے ایدھر آؤ جی، اوہناں نے بچیاں واسطے چیک کرو جناب، کیا بات اے، جھولے کہ بچے آرے لگے رہن، کھیڈدے رہن تے جیہڑے اوہناں دے پیرنٹ نیں اوہ جناب کھانا کھان، انجوائے کرن، پارٹی ماحول۔ چیک کرو جی، ماشاءاللہ۔ لو جی، چیک کرو، اوہناں نے جناب ایہہ ٹرین وی لائی ہوئی اے۔ ٹرین چل نہیں سکدی؟ جی سر۔ چلاؤ جناب۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، چیک کرو، کیا بات اے۔ کیا بات اے جی، ماشاءاللہ۔ چیک کرو جی ماحول۔ ایہہ جی مچھی بنائی دی آ اوہناں نے جناب، کہ بچے بہہ کے کھیڈن تے ماں باپ اوہناں دے کھانا کھان، انجوائے کرن، نال پارٹی ماحول، پکنک ماحول جناب۔ ہوٹل چ ای سارا کم کر چھڈیا اوہناں نے۔ میٹنگ ہال وی چیک کراؤ جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ لو جی، ایہہ اگے آ گئی، اسیں آ گئے آں میٹنگ ہال چ، یعنی کہ جے کوئی وڈے زیادہ منڈیاں دی پارٹی اے یا کسے نے سیاسی کوئی میٹنگ کرنی اے تے جناب اوہ اوہناں واسطے وی اوہناں نے ہال علیحدہ سیپریٹ ماحول بنایا دا اے، انتظام کیتا دا اے، چیئر لا کے، کرسیاں لا کے، ویل ڈریس سسٹم، ٹھیک اے جی۔ تے سوہنا ماحول اے یار، سانوں تے بڑا پسند آیا تے انشاءاللہ تہانوں وی پسند آئے گا۔ تسیں ایتھے آؤ، کھانا کھاؤ، پارٹیاں کرو، فیملی نوں لے کے آؤ، ٹھیک اے جی۔ تے ہن اسیں وی اوتھے جا کے آرڈر دینے آں تے ٹیسٹ وی چیک کرنے آں ایہناں دا کہ اوہی ٹیسٹ اے، اوہی معیار اے جیہڑا لکشمی چونک والیاں دا، ٹھیک جی۔ اسیں وی لگے آں تے ہوٹا لین، ٹھیک اے جی۔ ایہہ ٹرین تے لگے آں جی بہن اسیں۔ بیٹھا نہیں جاندا پیا یار، کرسیاں ذرا چھوٹیاں نیں، بچے ای بہہ سکدے نیں۔ ٹھیک اے جی۔ زبردست ماحول اے یار۔ ماشاءاللہ سوہنا کم اے تہاڈا، اللہ تعالیٰ برکت پائے۔ ماشاءاللہ یار، زبردست ماحول اے اوتھے، بڑا بہترین سسٹم۔ نہیں، کچن وی چیک کر۔ لو جی، کچن چ آ گئے آں اسیں۔ ماشاءاللہ ایہناں دا کچن صاف ستھرا جناب، کوئی سمیل نہیں آ رہی، بہترین سسٹم اے۔ چیک کراؤ کیمرہ مین، اسیں آ کے ذرا۔ ایہہ چیک کرا کے ایدھر آ گئے۔ بیف اے کہ مٹن اے؟ بیف اے۔ ایہہ جی بیف اے جی، فریش بیف جناب۔ بیف کڑاہی تیار کرن لگے نیں ماشاءاللہ۔ تے زبردست تے تازیاں روٹیاں لا رہے نیں۔ ایدھر تندور لگا ہویا اے، کیا بات اے جی ماشاءاللہ۔ چیک کرو جی گیس، ٹھیک اے جی، سوہنا کم اے۔ ہن کھانا چیک کرنے آں ایہناں دا، اوتھے بہہ کے آرڈر دینے آں تے کھانا کھانے آں، نالے تہانوں وکھانے آں۔ بلال ٹاؤن کو پتہ اے؟ لو جی، ہن بہہ جائیے ایتھے، آرڈر دے رہے آں اسیں تے کھانا کھا کے چیک کرنے آں، معیار دسنے آں تہانوں کہ کیسا اے۔ ٹھیک اے جی۔ دیپک روڈ۔ ٹھیک اے۔ اوہدے نال ای ایدھر نوں گلی سی۔ بلال روڈ، ٹھیک اے۔ شملہ۔ ماشاءاللہ جی، ایہہ چیک کرو جی، کباب آ گئے جی جناب، باربیکیو آ گیا تے بیف کڑاہی تیار ہو رہی اے، اوہنوں ذرا ٹائم لگنا۔ فریش بیف کڑاہی۔ ایہہ جی اپنا ملائی بوٹی، ماشاءاللہ جی، روٹی فریش، رائتے وی آ گئے نیں تے یار سلاد، اوکے سر، ایہہ سلاد وی آ گئی جی ماشاءاللہ۔ یار ویسے تن ای بہت ہن۔ چلو ٹھیک اے، ٹھیک اے، اوکے کرو۔ لو جی ماشاءاللہ، چیک کرو جی، ہن کھا کے چیک کرنے آں کیسا ذائقہ اے تے کی معیار اے ایہناں دا، ٹیسٹ کیسا اے۔ ٹھیک اے جی۔ ایدھر وی سرو کر دیو نا۔ مزیدار، پورا مزہ۔ ہن کھانا کھا لئیے اسیں، کڑاہی آندی آ، فیر اوہ وی چیک کرنے آں، لیکن ایہہ ہن اسیں کھا کے نا تے فیر تہاڈے نال کرنے آں جی گل، ٹھیک اے جی دوستو۔ بھائی، تھوڑا نا اوہ اودھر، اوہ اوتھے ہو گئے نا سارے بھائی آن۔ بیف کڑاہی وی آ گئی اے ماشاءاللہ۔ چیک کرو، فریش جناب بیف اے تے مزیدار کم۔ مزید۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، چیک کرو کڑاہی پوری اوس طرح ای تیار کیتی اے اوہناں جس طرح۔ الحمدللہ جی، کھانا کھا لیا اسیں ماشاءاللہ۔ ہاں جی امتیاز بھائی، کیسا لگا کھانا؟ ایہہ ذرا ڈائیلاگ بولیو اپنا جیہڑا بولدے ہوندے۔ اللہ دی نعمت اے جی، کیا کمال اے، الحمدللہ۔ کس طرح کھادا کھانا؟ فل سیر ہو۔ ہاں، ماشاءاللہ۔ تے تسیں وی جناب ٹائم کڈھ کے ایتھے آؤ تے ایہناں دا کھانا چیک کرو، انشاءاللہ مزہ آئے گا۔ تے امید کرنے آں تہانوں ضرور پسند آئے گا۔ ایہہ بٹ کڑاہی والے، اوہناں نوں دسیا پہلے وی، فیضان مدینہ دے نال ظفروال شہر چ بٹ کڑاہی جناب لکشمی چونک والے اوہناں دی برانچ، یعنی کہ اوہناں نے بنائی اے ایتھے برانچ۔ تے اوہی معیار اے ایہناں دا، زبردست کھانا اے۔ تے انشاءاللہ تسیں وی آؤ ایتھے چیک کرو آ کے۔ تے ولاگ جناب ساڈا جے پسند آیا نا تہانوں تے کمنٹ کر کے ضرور دسنا، لائک کرنا، شیئر کرنا اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ تے ایہدے نال ای فیر سانوں دیو اجازت تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال۔ تے ماں باپ دی کرنی اے سیوا تے نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ ٹھیک اے فیر، اللہ حافظ، السلام علیکم۔